اک دن اک جن نے ویکھیا کہ اک سردار روز بڑی شراب پیندا اے۔ ایہہ ویکھ کے جن دا دل کیتا کہ میں وی پی کے ویکھدا ماما پیندا کی اے۔ اوہنے اوہدے یار دا روپ لیا تے اوہدے کول آ کے بہہ گیا تے دے دڑا سو دڑ، گلاس تے گلاس، 20 گلاس پی گیا۔ ایہہ ویکھ کے سکھ پریشان ہو گیا، اوہنوں کہندا، "او سالیا، تینوں چڑھدی نہیں؟" اگوں جن، "اوئے میں جن آں۔" سردار، "ویکھیا نا، کنجر نوں واقعی چڑھ گئی اے۔" اک عورت اپنے وکیل کول گئی تے کہندی، "میں اپنے سابقہ شوہر نال صلح کرنا چاہنی آں۔" اگوں وکیل، "پاگل ہو گئی ایں، 15 دن توں پہلے میں تیری طلاق کروائی اے۔" اگوں عورت، "میں نہیں پتا، توں جنے مرضی پیسے لے لے، توں میری اوہدے نال صلح کرا۔" وکیل، "وجہ کی بنی آ؟" اکھے، "جدوں دا کمینہ میرے نال علیحدہ ہویا، اوہ تے خوش ای بڑا پھردا۔" وکیل، "تے تینوں کی تکلیف آ؟" "مینوں تکلیف ایہہ آ کہ میرے کول برداشت نہیں ہون ڈیا۔" اک سردار نوں 10 سال بعد اوہدا اک یار ملیا۔ اوہنوں جپھی جُپھی پا کے کہندا، "سنا، تیرا ویاہ ہو گیا؟" دوست، "آہو یار، میرے تے تن بچے وی آ۔" سردار دا تجسس نہیں سی جان ڈیا، اخیر اوہنے پچھ ای لیا بئی کڑی نال ویاہ ہویا؟ اگوں دوست، "آہو یار، کڑی نال ہویا، کدی منڈے نال وی ویاہ ہوندا؟" سردار، "لگدا توں کسے ہور دنیا چ رہنا ایں، میری بھین دا تے منڈے نال ہویا سی۔" پولیس انسپکٹر نے اک بندے نوں تھانے بلایا۔ اوہنوں کہندا، "اوئے، مینوں خبر ملی آ تیرے گھر دھماکہ خیز مواد موجود آ۔" اگوں بندہ حیران ہو کے کہندا، "انسپکٹر صاحب، تہاڈی مخبری تے بہت پکی آ، مگر 4 دن ہو گئے نیں اوہ اپنی ماں ول گئی ہوئی اے۔" اک سردار کسے کیس دے وچ عدالت چ پیش ہویا۔ جج نے واہوا اوہدی مٹی پلیت کیتی۔ اگوں سردار بڑی مظلومیت نال، "جج صاحب، جے کدی بچپن چ میں ماں دی گل سنی ہوندی نا، تے تہاڈی ٹکے ٹکے دی گل نہیں سی سننی اج۔" اگوں جج نے غصے چ چھڈواں ہتھوڑا اوہدی پڑبڑی چ ماریا۔ اکھے، "دس کی کہندی سی ماں؟" اگوں سردار، "جے کدی غور نال گل سنی ہوندی تے تینوں دسدا۔" اک بندہ اپنے بچیاں نوں سرپرائز دین واسطے ہرن دا گوشت پکیا ہویا گھر لے کے آیا تے بچیاں نوں پچھدا کہ دسو ایہہ کاہدا گوشت آ؟ بچیاں نوں سمجھ نہیں لگی، اوہناں نے کہیا کہ سانوں کوئی ہنٹ دیو۔ بڑا سوچ سوچ کے کہندا کہ تہاڈی امی مینوں پیار نال کی کہندی اے؟ اک بچہ چھال مار کے اٹھدا، کہندا، "اوئے کوئی نہ کھائیو، کوئی نہ کھائیو۔" دوجا بچہ پچھدا، "بھراوا کی آ؟" پہلا بچہ، "اوئے چبلو، کھوتے دا گوشت جے۔" اک سردار جلیبیاں ویچ رہیا سی تے زور زور کے آوازاں لان ڈیا سی کہ بھئی آلو لے لو، آلو لے لو، گرما گرم آلو لے لو۔ اک بندہ کولوں لنگھیا، "اوئے ماما، ایہہ تے جلیبیاں نیں، آلو آلو کیوں کہن ڈیا؟" سردار، "چپ ہو جا سالیا، مکھیاں نے سن لینی۔" اک بندہ دوجے نوں پچھدا، "یار، شادی دے جوڑے کتھے بندے آ؟" اگوں دوجا بندہ، "یار، اسماناں تے۔" پہلا، "یار، میں تے درزی نوں دے آیا۔" اک سردار تھکیا ہارا گھر آیا تے گھر آ کے روٹی کھان لگا۔ اگوں سردارنی اوہدے کول آ کے اوہدے کن چ ہولی جیہی کہندی، "سردار جی، مینوں لگدا ساڈی کڑی نوں کسے منڈے نال پیار ہو گیا اے۔" ایہہ سن کے سردار نوں غصہ چڑھ گیا، اوہنے پھوکنی کڈھ کے اوہدے لک چ ماری۔ اکھے، "تینوں کداں پتا؟" اگوں سردارنی گرم گرم روٹی نال لک سیک کے کہندی، "کیونکہ کنے دن ہو گئے نیں اوہ میرے کولوں ایزی لوڈ دے پیسے نہیں منگن ڈئی۔" اک انتہائی موٹی جیہی بڈھی ڈاکٹر کول چلی گئی۔ اوہنوں کہندی کہ ڈاکٹر صاحب، میں تے سنیا سی کہ کھیلن کودن نال وزن گھٹ ہوندا، پر میرا تاں ودھی جا رہیا وا۔ اگوں ڈاکٹر، "ایہہ دس گیم کیہڑی کھیڈدی ایں؟" اکھے، "چڑی اڈا کاں اڈا۔" اک لفٹ جیہے منڈے نے اتفاق نال فیس بک تے اک کڑی نوں پھسا لیا۔ اخیر 6 مہینے بعد اوہدا کڑی نال ملاقات the time seat ہویا۔ فیس بک تے I D اوہنے پرنس دے ناں دی بنائی سی تے سالے کول سائیکل وی نہیں سی۔ اس لئی اوہنے اک موٹر سائیکل والے دوست دا منت ترلا کیتا تے اوہدے پچھے بہہ کے اوتھے پہنچ گیا۔ دوروں دوروں دوواں نے اک دوجے نوں ویکھیا تے گھر آ گیا۔ گھر آندے ای میسج کیتا کہ سنا، میں کیسا لگا؟ اگوں کڑی کہندی، "توں تے بہت ای سوہنا ایں، پر آہ موٹر سائیکل پچھے باندراں نوں بہا کے نہ پھریا کر۔" اک دھی اپنی ماں نال، "میں ہمسایاں دے منڈے نال پیار کردی آں تے اوہدے نال بھجن لگی آں۔" اگوں ماں غصے چ، "بے حیا، بے غیرت، بے شرم لڑکی، بڈھے وارے ماں پیو دے سر چ کھیہ پان لگی ایں۔" اگوں دھی، "ماں غصہ نہ کر، 20 سال پرانا تیرا خط پڑھدی پئی آں۔" اک پٹھان دی 20 کروڑ دی لاٹری نکل آئی تے اس خوشی چ 2 دن اوہنوں چکر ای آندے رہے۔ اخیر چکراں نوں تھوڑا جیہا آرام آیا تے ڈیلر کول گیا۔ اوتھے لین لگی سی، ساریاں نوں دھکا دے کے اگے آ گیا۔ ڈیلر نوں کہندا، "آہ پھڑ پرچی تے میرا 20 کروڑ کڈھ۔" ڈیلر نے پرچی لئی تے 10 کروڑ اوہدے ہتھ چ پھڑا دتا۔ ایہہ ویکھ کے پٹھان نوں غصہ چڑھ گیا، اوہنے 10 کروڑ اوہدے منہ تے ماریا۔ کہندا، "20 کروڑ پورا دینا ای تے دے، نہیں تے میرے 20 روپے واپس کر۔" اک بڈھی اپنے خاوند نوں، "میں 58 سال دی ہو گئی آں، پر تیرا دوست ہلے وی میری تعریف کردا۔" خصم، "اوہ ضرور تارک ہونا وا۔" بڈھی بڑی حیران ہوئی، کہندی، "تہانوں کیویں پتا چلیا؟" شوہر، "دراصل اوہنوں کباڑ دی چیزاں دا بہت شوق آ۔"